کے نا تے صرف اوہ وقتی چسکا لینے آں، گل دی تہہ تک نہیں جاندے۔ اس آکھیا، گل سن کے گل دی ونڈ کریے۔ ایہہ گلاں وال اکھویندا تاں اے، مر جائیے سجن دیاں راہواں وچ مہیوال بنیندا تاں اے۔ تے فیر آ چھیڑ لیاویے سنگتاں دے، ایہہ لجپال اکھویندا تاں اے۔ ہووے جگر حیات جے مچ جتنا، او کسے نال ٹریندا تاں اے۔ وڈا کلیجہ لے کے بندہ ٹر سکدا جنیاں دے نال، چڑیاں دے کلیجے لے کے شیراں نال نہیں ٹریا جاندا۔ جناب محترم، سلامت رہو۔ چڑی چنجھ چ پانی دی بوند لے کے۔ واہ۔ چڑی چنجھ چ پانی دی بوند لے کے، اوہ تے چیہا خلیل دے ول ٹر پئی۔ کسے آکھیا تے چیہا تے بجھنی نہیں، کاہنوں لے قطراں توں جل ٹر پئی۔ چڑی آکھیا چیہا نہ بجھے بھاویں، جیو، میں تے شوق نکتہ کرن ہل ٹر پئی۔ میں تے شکر ہزار سردار کرساں، نبی پاک دے نال پیار دی گل ٹر گل ٹر۔ اک اک شعر قیمتی۔ جناب محترم، سلامت رہو بابا جی۔ جناب، کیا کہنے، کیا کہنے۔ دل دے کھیت بہار ہے تاں وے، جیکر ماریے اندر دا چور پہلاں۔ جیو، جیو، جیو۔ ہو فنا بقا تے نظر ہووی، ہون جیون دا مٹ جائے سو شور پہلاں۔ اوس گل دا گل نہ کوئی گھٹ سکے۔ واہ۔ جیہدے ہون توں ہو جائے غور پہلاں، تاہیوں سر سو ساز قصور ماندا، جمے فیر تے دسے سو گور پہلاں۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ آئے ہائے ہائے ہائے۔ کیا بات۔ دساں گل دا کی مقام تینوں، ایہہ گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جان گلاں، ایہہ گل کسے دی کسے نوں کھا جاندی۔ تے اوہ کسے گل دے نہیں محتاج رہندے۔ جاچ جنہاں نوں گل دی آ جاندی، ہووے گل دا ول جے قصور وند، اوہ بڑی دور دی سیر کرا جاندی۔ ہووے گل دا ول جے قصور وند، بڑی دور دی سیر کرا جاندی۔ تے ایویں بول اولڑے نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں۔ آئے ہائے ہائے ہائے۔ ایویں ڈنگے سنگھ، ایویں بول اولڑے نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں دے۔ کاں کن کھاوے، کوئل ٹھنڈ پاوے، بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ ہائے ہائے۔ تے جیہڑیاں ٹرن خصم دی رضا اندر، ایہہ ویلے سور جاندے نیں اوہناں گولیاں دے۔ آپ مہاریاں سدا پیاں کھان ٹھیڈے تے شرماں والیاں نوں جھونٹے ڈولیاں دے۔ بڑی بڑی مہربانی تہاڈی، ستی ستی سائلنٹ تے لگی تاڑی دا شکریہ جی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جناب سر صاحب۔ بوہے لوکاں دے جھاتیاں مارنا اے۔ واہ۔ بوہا اپنے من دا کھول کدی۔ چور ڈاکو تینوں سن لا رہے نیں، اک اک ہانہ اندروں پھول کے ویکھ۔ تیغ لا دی نال فنا کر دے، نعرہ حق تے سچ دا بول کے ویکھ۔ عاطف گھر والا آوے گھر تیرے، ویہڑا دل دا پوچ پرول کے ویکھ۔ کیا بات۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے، کیا کہنے جناب۔ دکاندار وی کھلا پکاردا اے، اودھر میرے دھیان وی پے گئے نیں۔ آؤ سستا سودا خرید لوو، کئی سیر تے دو سیر لے گئے نیں۔ جیو۔ ایہہ کئیاں پنڈاں دیاں پنڈاں بنھ لئیاں، کئی ویکھدے ویکھدے ای رہ گئے نیں۔ مڑ اس بازار اساں نہیں آؤنا، اوہ خالق یار وی ٹھیک کہہ گئے نیں۔ جی، ماشاءاللہ۔ کیا کہنے، کیا کہنے جناب۔ گل سمجھ نہیں آئی۔ صدقے جاں میں اوہناں سوہنیاں توں، صدقے جاں میں اوہناں سوہنیاں توں، جیہڑے حسن وہا کے لٹدے نیں۔ واہ۔ پاندے دلاں نوں زلف زنجیر محکم، زور لایاں وی جیہڑے نہ چھٹدے نیں۔ کدے بے قرار نہیں اسار لیندے، گل صبر والی منڈھوں پٹدے نیں۔ قیدی عشق دی جیل چوں قصور مندا، سر دتیاں باجھ وی نہ چھٹدے نیں۔ سر دتیاں باجھ وی نہ چھٹدے نیں۔ جناب محترم۔ گیا جدوں دکان وچوں۔ واہ، واہ۔ ایہہ بوہا کھول کے تے بھاویں مار کے بہو۔ واہ۔ تینوں کسے آن کے نہیں پچھنا، او جنا دل ای روپ سوار کے بہو۔ جیو، جیو، جیو۔ ایہہ بس بس شباب خباب تیرا، بازی جت کے تے واہ۔ بھاویں ہار کے بہو، خالق یار کھلی آ موت سر اتے، او ذرا اج وی کھمب کھلار کے بہو۔ کیا بات ہے، کیا بات، کیا بات، کیا کہنے۔ اور جناب محترم۔ ایہہ دنیا اک دکان کھڈونیاں دی۔ کھڈونیاں دی۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں، کھڈونیاں دی۔ وچ کم تے کار دا کوئی کوئی نہیں۔ رنگ سرخ سفید تے سیاہ کالے، پر اصلی چمکاں ماہ دا کوئی کوئی کوئی۔ واہ۔ جیہڑا پیر استاد دے ہتھ آوے، ہوندا اس دے وار دا کوئی کوئی اے۔ خالق یار میاں کردا ہر کوئی، پاندا مل پیار دا کوئی۔ کیا بات ہے! دوبارہ جی بھائی یاسر، دوبارہ ہوئی جی۔ کیا کہنے یار، کیا کہنے، کیا بات۔ اچھا، اک منٹ نا جی، ایہنوں لائیو وی تھوڑا جیہا۔ کیا بات، واہ۔ ورنہ کوئی بات زمانے میں نہیں بات۔ اپنا ادریس، میری جگہ نہیں بنانی تسی کول؟ آ جاؤ، آ جاؤ۔ واہ جی واہ۔ تسی ادھر ہو جاؤ، میں ادھر ہوں بھائی انہاں دے نال۔ تسی حقہ شقے نوں سوٹا مار لیو نا۔ اچھا۔ آ جاؤ، آ جاؤ۔ نالے گھمن صاحب دی وی تھوڑی گرمائش پئی اے جناب۔ ایہہ دنیا اک دکان کھڈونیاں دی۔ واہ، واہ، واہ۔ وچ کم تے کار دا کوئی کوئی اے، رنگ سرخ سفید تے سیاہ کالے، پر اصلی چمکاں ماہ دا کوئی کوئی اے۔ جیہڑا پیر استاد دے ہتھ آوے، واہ، ہوندا اس دے وار دا کوئی کوئی۔ کوئی کوئی اے۔ خالق یار میاں کردا ہر کوئی، پاندا مل پیار دا کوئی کوئی۔ کیا بات۔ اور منگووال غربی توں جناب محترم رانا ساجد صاحب، حال مقیم اسپین توں، جناب دی فرمائش کہ الف اسمان ول توں پیا ویکھیں، پر ویکھیں پیر زمین تے توں دھرے ہوئے۔ شاہ جی، الف اسمان ول توں پیا ای ویکھیں، پر ویکھیں پیر زمین تے توں دھرے ہوئے نیں۔ سوہنے ویکھ، پر سوہنیا ویکھ، ایویں کئی کجڑے وی بڑے کھرے ہوئے نیں۔ آیا سکھی ویکھ، پر دکھ دا سمجھ نکتہ۔ سکھی اوہ جنہاں دکھڑے جرے ہوئے نیں، اج اوہناں دا نہ ای قصور وندا، اوہ جیہڑے یار دے نال ای مرے ہوئے نیں۔ بڑی مہربانی، اللہ تہانوں سلامت رکھے۔ ثاقب وڑائچ کولوں اک شعر سننے آں، اس توں بعد انشاءاللہ۔ آہندے نیں وی جے رب ملدا نہاتیاں دھوتیاں۔ واہ، سبحان اللہ۔ تے ملدا ڈڈوآں مچھیاں ہوؤ۔ جے رب ملدا جتیاں ستیاں تے ملدا ڈھگیاں کھسیاں ہوؤ۔ واہ، سبحان اللہ۔ تے جے رب ملدا لمیاں والاں، ہاں، تے ملدا بھیڈاں سسیاں ہوؤ۔ جیو، جیو۔ سلطان باہو، رب اوہناں نوں ملدا، نیتاں جنہاں دیاں سچیاں۔ نیتاں۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ کیا بات ثاقب بھائی۔ جاچا دسدا عشق نجاچیاں نوں۔ جیو، جیو۔ جاچا دسدا عشق نجاچیاں نوں، رٹھے یار نوں کیویں منائی دا اے۔ منائی دا اے۔ سوہنے یار اگے کالا منہ کر کے اوہدے حسن دا واسطہ پائی دا۔ ایہہ پائی دا اے، مار مار کے ہڈیاں بھن دیندا۔ ایہہ تے پتھر دل عشق قصائی دا اے، اودوں یار نوں پائی دا اے تد عظمت، جدوں اپنا آپ ای گوائی دا اے۔ جدوں اپنا آپ گوائی دا۔ کیا بات ہے، کیا کہنے۔ دوڑ نہ اوہناں دے مگر۔ واہ۔ رلاندے نہیں تینوں۔ ودھیری وتھ جیہڑے نس نس کر گئے۔ آہا، آہا۔ کی لے کے تیرا، تینوں اوہناں کی دینا؟ مطلب اپنے دا پورا چس کر گئے۔ اپنے شغل شرارے تے اساں نہ راضی۔ جی۔ سگوں وقت ضائع اگوں ہس ہس کر گئے۔ سمجھی نیں تیرے وی بس قصور مندا، تائیں تیرے ولوں اوہ وی بس کر گئے۔ کدی کدی اس طرح ہوندا اے کہ ساڈی سوچ تھلے رہ جاندی اے، شعر اتوں دی لنگھ جاندا اے۔ بڑے بڑے ڈونگھے، ایہہ ہن اک شعر، چھوٹا شعر، ایہدی گہرائی تے جائی تے جی کرے کوئی تفصیل کرن والا، ساری رات لنگھ جاوے۔ ثاقب وڑائچ صاحب جناب۔ شعر کہ تھوڑا مڑے شڑے بیٹھے نیں۔ ضرور، ضرور جی، مسالہ لگنا چاہیدا وچ۔ اوہ نا۔ لٹ دل نہ ساڈا خواباں وچ۔ جیو۔ اک وار توں ڈول جگا کے لٹ۔ سانوں دس کے لٹ، کھل ڈل کے لٹ۔ جیو۔ ساڈے ہوش حواس اڑا کے لٹ۔ اڑا کے لٹ۔ تے لا ہتھ مہندی تے اکھیں پا کجل۔ واہ، واہ۔ ول زلف دے جوڑ ہٹا کے لٹ۔ واہ۔ او لٹ بے شک شاکر لٹ سانوں۔ واہ۔ پر اپنا یار بنا کے۔ اساں عقل دیاں منیاں، دل دیاں نہیں، کئی کم کیتے جذبات اچ۔ آہا۔ اساں عقل دیاں نہیں، اساں دل دیاں منیاں، کئی کم کیتے جذبات اچ۔ نویں 9 دن نیت دے ستھرے رہے، پچھوں دسدے گئے گل بات اچ۔ تے اساں اپنی قدر گھٹا چھڈی اے نت نت دی ملاقات اچ۔ اویس بازاری بندیاں نوں پہلے ہی رکھنا سہی اوقات اچ۔ اساں لفظاں دا چناؤ دیکھیا جے کہ اساں اپنی قدر گھٹا چھڈی اے نت نت دی ملاقات اچ، اویس بازاری بندیاں نوں پہلے ہی رکھنا ہئی اوقات اچ۔ جناب دی ذات نوں اللہ سلامت رکھے، محترم۔ اے جیکر اپنا کوئی نقصان ہووے، چڑھ کے کوٹھے تے ڈنڈ پائی دی نہیں۔ واہ، واہ۔ خچاں ماردے لوک شریک سن کے، کھیہ اپنی آپ اڈائی دی نہیں۔ واہ۔ اے بھاویں کڈا کوئی گوڑھا یار ہووے، گل اس نوں راز دی بتائی دی نہیں۔ واہ۔ عارف یار میاں، برے وقت اندر آس کسے بگانے اتے لائی دی لائی دی نہیں۔ واہ جی واہ، واہ جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ کدھروں چن چڑھائے گیا اج۔ آہا۔ فیر پرت وجود وچ جان آئی، بعد مدتاں منہ وکھائے گیا اج۔ سر چمیے کہ پیار دئیے، ٹٹے دلاں تے کرم کمائے جے اج۔ ساون وانگراں حالق یار اتے بدل رحمتاں دے وسائے جے اج۔ واہ جیو۔